اے میرے اللہ اسی تیری بارگاہ وچ حاضر ہاں، مولا کریم ساڈی حاضری نو اپنی بارگاہ قبول فرما۔ میرے پروردگار اسی گندے مندے جہو جے ہاں تیری بارگاہ وچ حاضر ہاں، یا اللہ صدقہ اپنے فضل دا، صدقہ اپنے کرم دا، صدقہ مولا کریم اپنی رحمت دا، تیرے بندے عاجزاں گناہگاراں سیاکاراں مولا کیڑے بوئے نو جا کے دستک دیئے، کیڑی جگہ جتھے جا کے پکاریے، یا اللہ ساڈی پکار نو سن لے، تیرا فرمان ادعونی استجب لکم، میں تہاڈیاں دعاواں نو قبول کرنا وا، یا اللہ سانو منگن دی اجازت نہیں، پروردگارا تیرے کرم دے بوئے تے پیک بے منگنے ہاں، تیرے فضل دے دروازے تے آس لے کے آئے ہاں، تیری غفور الرحیمی دے دروازے دے دستک پہ دینے ہاں، تو اے عبدک علیہ تو غلطیاں معاف کر دے میرے مولا، ساڈیاں غلطیاں نو معاف فرما میرے مولا، تو بے نیاز اسی تیرے نیاز مند، یا اللہ تو ساڈا مالک اسی تیری ملک، یا اللہ تو ساڈا خالق، بڑیا بڑیا نو معاف کرنے تیری عادت معاف کرن دی، مولا ساڈیاں غلطیاں نو معاف فرما، یا اللہ تینو تیرے فضل واسطے، یا اللہ تینو غفور رحیم واسطے، یا اللہ تینو ستاروں واسطے، یا اللہ تو اے باتیں پردے پا لینے، ساڈے آبا ول نہ ویکھی، ساڈیاں غلطیاں ول نہ ویکھی، مولا محمد عبادت دا واسطے، یا اللہ نبی دیا غارہ والیاں راتاں دا واسطے، مولا کریم تیرے محبوب دے اتھرواں دا واسطے، یا اللہ تینو غارہ والیاں راتاں دا واسطے، مولا کریم جڑا محبوب غارے حرا وچ بیٹھ کے روندا رہیا، یا اللہ تینو اس محمد دے اتھرواں دا واسطے، یا اللہ ساڈے آلاں تے رحم فرما میرے مولا، ساڈے پاپاں نو معاف فرما، یا اللہ غلطیاں معاف فرما، یا اللہ تینو زارا دے دوپٹے دا واسطے، مولا تینو نبی دی بیٹی دا واسطے، یا اللہ جنے پتر کہا دتے، جلے اسکر اپنے ہتھاں تے قربان کیتا، یا اللہ تینو سکینہ دے ہاڑیاں دا واسطے، یا اللہ جڑی شام نو روندی گئی اس زینب دا واسطے، یا اللہ جڑی سکینہ پایا ہوا کر دی، یا اللہ شام دیا قیدنا دا واسطے، یا اللہ تینو دکھی بیمار دا واسطے، یا اللہ تینو آبادی بیمار دا واسطے، زمانے دے بیماراں نو شفا عطا فرما، یا اللہ جڑیاں تیاں دکھی نے انہاں دے دکھ دور فرما، یا اللہ جنہاں تیاں دیاں گوداں ہریاں نہیں، یا اللہ شبرات والی رات دا صدقہ، یا اللہ انہاں دکھی تیاں دیاں گوداریاں فرما، جڑے بیرون ممالک گئے نے، یا اللہ انہاں دی خیر فرما، یا اللہ رات دا 1 وجن والا ہے جڑے تیرے کعبے دا طواف کردے نے انہاں دے طوافاں دا واسطے، یا اللہ جڑا تینوں قبول بندے اس بندے دے طواف دا واسطے، میرے مولا روئے زمین سے مہربانی، یا اللہ جڑے بیمار نے انہاں نو شفا عطا فرما، جڑے مقروض نے انہاں نو قرضے تو فارغ فرما، یا اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، یا اللہ تینو شام دیا قیداں دا واسطے،
بازار آیا جڑی سکینہ ابا ابا پکار دی یا اللہ اس پردیسن تی دا واسطے زمانے دیا تیاں دے دکھ دور فرما یا اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما یا اللہ جڑے بیمار نے انہاں نو شفا عطا فرما یا اللہ جڑے بے روزگارے نے انہاں نو رزق عطا فرما یا اللہ ساڈیاں غلطیاں معاف فرما اج محمد دے امتی سمجھ کے معاف کر دے من میں آ کسے آکارا ربا اپنے یار دا صدقہ سارے دے آل تے رحم فرما اللہم اوصلنا بجاہ نبی کا حلم قتل مکرم والمدینہ المنورہ یا اللہ جڑا کوئی زہر اس ویلے مدینے تیرے یار دے بوئے تے بیٹھا ہوئے یا اللہ مدینے والے زہراں دا صدقہ ساڈے غریباں دے آل تے رحم فرما یا اللہ کوئی دکھی ہے دکھ دور فرما یا اللہ سانو منگن دی جات نہیں یار دے وسیلے نال ساڈیاں چولیاں بھرپور فرما جڑے زمانے دے پوت شدہ نے یا اللہ انہاں دی بخشش فرما میرے اللہ میرے ابے دی بخشش فرما یا اللہ جدا بھی کوئی فوت ہو چکے او دی بخشش فرما یا اللہ قبراں والے ترلا پہ مار دے لے یا اللہ انہاں دے ترلیاں نو قبول فرما یا اللہ اسی انہاں دے حق وچ دعا کردے ہاں جڑیاں تیاں بہناں مائیاں بہناں اپنے پتراں خاندان واسطے دعاواں لے آئی یا اللہ تو ساریاں دیاں دعاواں سننا یا اللہ تینوں منگن دی جاچ نہیں آؤ یا اللہ اپنا کرم فرما ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين انت ولينا في الدنيا والآخرة توفنا مسلما والحقنا بالصالحين یا اللہ نبیاں دے تقوی دا واسطے یا اللہ نبیاں دیاں عبادتاں دا واسطے یا اللہ تیرے محبوب دیاں غاراں دا واسطے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اے میرے اللہ اسی تیری بارگاہ وچ حاضر ہاں مولا کریم ساڈی حاضری نو اپنی بارگاہ قبول فرما میرے پروردگار اسی گندے مندے جہو جے یہاں تیری بارگاہ وچ حاضر ہاں یا اللہ صدقہ اپنے فضل دا صدقہ اپنے کرم دا صدقہ مولا کریم اپنی رحمت دا تیرے بندے عاجزاں گناہگاراں سیاکاراں مولا کیڑے بوئے نو جا کے دستک دیئے کیڑی جگہ جتھے جا کے پکاریے یا اللہ ساڈی پکار نو سن لے تیرا فرمان ادعونی استجب لکم میں تہاڈیاں دعاواں نو قبول کرنا وا یا اللہ سانو منگن دی اجازت نہیں پروردگارا تیرے کرم دے بوئے تے پیک بے منگنے ہاں تیرے فضل دے دروازے تے آس لے کے آئے ہاں تیری غفور رحیمی دے دروازے دے دستک پہ دینے ہاں تو اے عبدک علیہ تو غلطیاں معاف کر دے میرے مولا ساڈیاں غلطیاں نو معاف فرما میرے مولا تو بے نیاز اسی تیرے نیاز مند یا اللہ تو ساڈا مالک اسی تیری ملک یا اللہ تو ساڈا خالق بڑیا بڑیا نو معاف کرنے تیری عادت معاف کرن دی مولا ساڈیاں غلطیاں نو معاف فرما یا اللہ تینو تیرے فضل واسطے یا اللہ تینو غفور رحیم دا واسطے
یا اللہ تینوں ستاروں واسطے یا اللہ تو اے باتیں پردے پا لینے ساڈے آبا ول نہ ویکھی ساڈیاں غلطیاں ول نہ ویکھی مولا محمد عبادت دا واسطہ یا اللہ نبی دیاں غاراں والیاں راتاں دا واسطہ مولا کریم تیرے محبوب دے اتھرواں دا واسطہ یا اللہ تینوں غاراں والیاں راتاں دا واسطہ مولا کریم جڑا محبوب غارے حرا وچ بیٹھ کے روندا رہیا یا اللہ تینوں اس محمد دے اتھرواں دا واسطہ یا اللہ ساڈے حالات تے رحم فرما میرے مولا ساڈے پاپا نو معاف فرما یا اللہ غلطیاں معاف فرما یا اللہ تینوں زارا دے دوپٹے دا واسطہ مولا تینوں نبی دی بیٹی دا واسطہ یا اللہ جنے پتر کہا دیتے جلے اسکر اپنے ہاتھاں تے قربان کیتا یا اللہ تینوں سکینہ دے ہاڑیاں دا واسطہ یا اللہ جڑی شام نو روندی گئی اس زینب دا واسطہ یا اللہ جڑی سکینہ پایا ہوا کر دی یا اللہ شام دیا قیدنا دا واسطہ یا اللہ تینوں دکھی بیمار دا واسطہ یا اللہ تینوں آبادی بیمار دا واسطہ زمانے دے بیمارانو شفا عطا فرما یا اللہ جڑیاں تیاں دکھی نے انہاں دے دکھ دور فرما یا اللہ دلاں تیاں دیاں گوداں ہریاں نہیں یا اللہ شبرات والی رات دا صدقہ یا اللہ انہاں دکھی تیاں دیاں گوداریاں فرما جڑے بیرون ممالک گئے نے یا اللہ انہاں دی خیر فرما یا اللہ رات دا ایک وجن والا ہے جڑے تیرے کعبے دا طواف کرنے لے انہاں دے طوافاں دا واسطہ یا اللہ جڑا تینوں قبول بندے اس بندے دے طواف دا واسطہ میرے مولا روئے زمین تے مہربانی یا اللہ جڑے بیمار نے انہاں نو شفا عطا فرما جڑے مقروض نے انہاں نو قرضے تو فارغ فرما یا اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما یا اللہ تینوں شام دیا قیداں دا واسطہ شام دے بازار آیا جڑی سکینہ ابا ابا پکار دی یا اللہ اس پردیسن تی دا واسطہ زمانے دی تیاں دے دکھ دور فرما یا اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما یا اللہ جڑے بیمار نے انہاں نو شفا عطا فرما یا اللہ جڑے بے روزگارے نے انہاں نو رزق عطا فرما یا اللہ ساڈیاں غلطیاں معاف فرما اج محمد دے امتی سمجھ کے معاف کر دے مننے اسی غلط کارا مننے کسے آکارا ربا اپنے یار دا صدقہ سارے دے آل تے رحم فرما اللہم اوصلنا بجاہ نبی کا فی مکہ المکرمہ والمدینہ المنورہ یا اللہ جڑا کوئی زہر اس ویلے مدینے تیرے یار دے بوئے تے بیٹھا ہوئے یا اللہ مدینے والے زہراں دا صدقہ ساڈے غریباں دے حال تے رحم فرما یا اللہ کوئی دکھی ہے دکھ دور فرما یا اللہ سانو منگن دی جات نہیں یار دے وسیلے نال ساڈیاں چولیاں بھرپور فرما جڑے زمانے دے پوت شدہ نے یا اللہ انہاں دی بخشش فرما میرے اللہ میرے ابے دی بخشش فرما یا اللہ جدا بھی کوئی فوت ہو چکے او دی بخشش فرما یا اللہ قبراں والے ترلا پہ مار دے لے یا اللہ انہاں دے ترلیاں نو قبول فرما یا اللہ اسی انہاں دی حق وچ دعا کر